صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزق طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد يا مولاتي يا سيد الطواغيسيني يا مولاتي يا سيد الطواغيسيني يا مولاتي يا سيد الطواغيسيني سارے صاحبان باواز بلند صلوات پڑھو سبحان اللہ کہندا پتراں کسے دا بھراں تو دا مہماناں دور دا مسافراں ناراض نہ ہو تھوڑا تھوڑا قدم تھوڑا سیٹنگ اگے کی ہو جاؤ پچھ مومن پھر اگے آ کے بس تم ہول ڈسٹرب ہو سی میں بغیر انتظار دے مجلس دا آغاز کر رہا ہوں قدم قدم اگے ہو جانا تسی بھی تھوڑا تھوڑا بھائی مہربانی بیٹھ دو کوئی بات نہیں کچھ نہیں آتا بیٹھ دو یہی چراغ دے دیں گے تو صلوات کو پڑھ دو باج مات بلند آواز میں پڑھ دو دوے ہاتھ بلند کر کے فلک شگاف نعرہ حیدری زندہ و سلامت رو حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمن تے لعنت پاک سیدہ دی ذات تے اکھی بند کر کے بابا سے بلند صلوات اللہم دعا ہے کریم اللہ رحمان رحیم اللہ میرے بھائیاں دی بزرگاں دی محنت خرچ خراجات جتنے بھی صاحبان اس کار خیر دے وچ حصہ لے رہے ہیں تہاڈے سارے سادات غیر سادات مومنین و مومنات میرے شیعہ سنی بھائیاں دا اس پاک مقام تے ٹورایا میں حقیر دی نوکری مالک عظیم عبادت شمار فرما مالک اللہ جتنے مومن بیمار ہیں مسیح کربلا امام سجاد علیہ السلام دا واسطے شفا کلی عطا فرما اللہ جی نہ جھولیاں چ پتر کوئی نہیں پاک سین دی اجڑی گود دا واسطے حیاتی والے وارث عطا فرما اللہ جی نہ مومن کول رزق تھوڑا ہے مولا حسین دا صدقہ کھلا رزق عطا فرما اللہ جی نہ مومن کول اپنے گھر کوئی نہیں سونے گھر عطا فرما اللہ ساڈے گھراں نال تعلق رکھن والے جتنے آبا پردیس جو ہیں آل محمد دے پردیس دا واسطے اللہ پردیس آسان فرما مالک اس سال بہن تے بھرا یا اللہ اس سال روزہ شبیر دی زیارت فرما مالک اللہ بارے دیگر دعا ہے مولا مولا سجاد علیہ السلام دے زخمی پیرن دے واسطے سید زوار شاہ جی نو سے تڑی زندگی عطا فرما مالک اللہ جڑیاں دعائیں منگدے رہنے او بھی پوریاں فرما جڑیاں نہیں مانگ سکے تو دلاں دے بھید جان دے اللہ ساریاں پوریاں فرما شیعہ سنی بھائیاں دی صفاں دے وچ اتحاد پیار مزید عطا فرما بد نظریاں تو محفوظ فرما اس بستی تے خیر فرما مالک اللہ اس بستی دے ہر بیڑے تے رحمتاں دا نزول فرما اللہ پہلی اور آخری دعا ہے خلیفۃ الرحمان کامل کفر و طغیان صاحب الاسر و الزمان سہل امام دا ظہور جل فرما بارہویں امام دی آمد و سلامتی تے کھلے چہرے نال صلوات پڑھ دیو احباب اہل بیت برادران اسلامی و ایمانی انتہائی واجب الاحترام اہل معرفت اہل عقل سادات غیر سادات انتہائی واجب الاحترام میرے شیعہ سنی صاحبان ہے اجازت گفتگو آغاز کریے سلطان الانبیاء سیداں دا سونا نانا میری سین دا سونا بابا دنیا تے تشریف لے آئے
اور یاد رکھنا میرے شیعہ سنی بھائی تشریف فرماؤ کوئی نبی آیا کسے ملک دا نبی بن کے کوئی اللہ دا نبی نازل ہویا کسے ریاست دا نبی بن کے کوئی اللہ دا نبی نازل ہویا کسے محلے دا نبی بن کے اے واحد شیعہ سنی اسیاں جڑے سینے تے فخر کر کے آگ سکدے ہاں اے واحد ساڈا اللہ دا نبی ہے جیڑا پوری کائنات واسطے نبی بن کے آیا ہے بسم اللہ سارے کوشش کرنا اگلے پچھلے شامل ہو جانا ہے دری بہت مہربانی بڑی مہربانی بہت شکریہ تائید شکریہ سلطان الانبیاء دنیا تو تشریف لے آئے مجلس تڑے دلان تو نقش کرنا چاہنا رام دی زندگی تک یاد روے دعا ضرور کرے آئے چونکہ والد گرامی چند ماہ پہلے دنیا تو پردہ فرما گئے آئے تاریخ ماں نے پتر نو چاہیا پڑھنا شروع کر دیتا تھوڑا جا عرصہ ہور گزریا شیعہ سنی بھائیوں ماں بھی دنیا تو ٹر گئے ہن دادے نے پوترے نو چاہیا اور پالنا شروع کر دیتا جی تھوڑا جا عرصہ ہور گزریا شیعہ سنی بھائیوں دادا جان بھی دنیا تو پردہ فرما گئے ہن بیٹھے تسی سارے توجہ چو ہن اللہ دی کلی رحمت شیعہ سنی بھائیوں بیٹھیے اداس شیعہ سنی بھائیوں یاد رکھنا پہلا جملہ پیادا جڑے ویلے اللہ دی کلی رحمت اداس بیٹھی ہوئی ہوے اس ویلے جڑی ہستی موڈھے تے ہتھ رکھ کے حوصلہ دے وے اللہ دے جہان وچ اس ہستی نے عمران آتے بڑی مہربانی بڑی مہربانی بہت شکریہ اے حد شالہ کسے کمینے دا محتاج نہ ہوئے میں دعا دے رہے ہیں بڑی مہربانی بھائی جان میرے جوانہ دی خیر ہوئے تو جی لطف لینا جو ملے آندا جیڑا بندہ تاریخ نال وابستہ ہے سرکار فرمایا بیٹا محمد چاچا جان بیٹا محمد اداس ہو فرمایا چاچا جان ماں پہ پہلے دنیا تو ڈر گیا ہی ہونے کے دادے داسر آئی وہ بھی دنیا تو ٹر گئے علی دا بابا پتری انہان اللہ کے پہ فرمے دن بیٹا محمد گھبرا نہیں اداس نہ ہو میں علی دا بابا تیری یہ نوکری کرا تیرا ماں پہ یہ بھل جا رہا ہے اے ماں دن مجلی سے حسائن صدقے جاواں بہت مہربانی سارے بولنے سارے ایک بری مل کے بولو حیدری لو شیعہ سنی بھائیوں چاچا بھتیجا کھانا کھاوینا تو اکٹھا سمنا تو سارے بولو کسے دعوت تے جانا تو کسے تجارت دے سلسلے جانا تو لو سوداگری دے سلسلے جا رہے ہیں اگے کے سرکار عمران نال نال سرکار دو جہان پیچھے پیچھے ہوٹھاں دی قطار ایک عیسائیاں دی بستی جو گزر ہویا ویکسا کتنے نال سفر کر رہے ہیں کتنے غیر حاضر ہو گئے ہیں عیسائیاں دی بستی جو گزر ہویا بزرگو چرچ دا دروازہ لتھا کوئی نہ بولے جتنے سیدہ دے کمی بیٹھو ورنہ سادات تا ضرور تائید حق ادا کر سی جی میں چرچ دا دروازہ لتھے نا بھائی جان پادری چرچ چو باہر آیا ہے ایدے سیدان دے سوڑے نانے دی سوڑی پیشانی چو نور دی لیٹ نکلنا شروع ہوئی ہے بڑی مہربانی لو جی پادری نے کیڑا کم کیتا بھائی جان انجیل بغل دی چلی تھی سرکار عمران علیہ السلام دے کوڑ آکے جڑی پادری نے گل کیتی ہے لے جیڑا بھی آگ ہے میرا نبی چاڑیاں سالہ بعد نبی بڑے ہیں جیڑا عقیدہ رکھ دے کہ نبیت سلطان صلی اللہ علیہ وآلہ وسلم چاڑیاں سالہ بعد نبی بڑے ہیں ساڑھے شیعہ سنیت ہے عقیدہ ہے کہ کائنات کوئی نہیں ساڑھے نبی آئے ہیں انجھے گا لے جی لے جیڑا اے عقیدہ رکھ دے رکھ میرا نبی چاڑیاں سالہ بعد نبی بڑے ہیں شفقت عباس پادری دے منہ دلیل دے کے جا رہے ہیں ران دی دنیا تک یاد آوے تو دعا ضرور ہوئے شفقت عباس واسطے محنت دے بولن دے آدیو تاڑی عظمت نو سلام کر کے جا رہے ہیں میرے شیعہ سنی بھائیوں پادری سرکار عمران علیہ السلام دے کوڑ آگا پیاد ہے سرکار اے میرے ہاتھ ہچ ہے اللہ دی پاک کتاب انجیل اے میرے ہاتھ ہچ ہے اللہ دی پاک کتاب انجیل اس انجیل دی پیشین گوئی دے مطابق اس معصوم دے وچو میں نبی ہومن دے آثار نہ لگا رہے ہیں
سارے اگلے پچھلے بولو ہاتھ جاؤ غدیری نعرہ حیدری ایک نعرہ تسی مرانا نعرہ حیدری لو جی سن لینا آدھے ان بھرا سٹ نعرہ نہیں بنانتا تو پیزا پہ گیا لو جی نام میرے شیعہ سنی بھائیوں مالک زندگی دراز کرے یاد رکھنا مولا فرما رہے ہیں میرے دادے علی دا نام آئے ہوئے سونا تو بلند کر کے چابیا کرو وقت سائر نے سوال کیتا مولا تڑے دادے علی دا نام آوے تو سونا تو بلند چامن نال اللہ دی بارگاہ دے وچ کیڑا جرے مولا مسکرا کے فرمایا او بندے خدا یاد رکھ جیڑا بندے ہی میرے دادے علی دا سونا اور اچھا کر کے نہ چاہے نا اے جڑے دو فرشتیاں دی اللہ نے موڑیا تے ڈیوٹی لائی ہے اللہ انہاں دے مخاطب ہو گیا تے ایدا ناما مال بند کر چھوڑو جنت دی قیمتی صدا کر چھوڑی ہے راضی تو بیچو جی لو جناب آدھے اس معصوم دے بچو من نبی ہومن دے کہ پادری پیادے سرکار عمران علیہ السلام سرکار اگر تواڈی اجازت ہوئے اس معصوم دا میں ملازہ کر سکتا ملازہ نہیں سمجھ آیا نا تو سرکار فرمایا پادری کیا ویکھنا چاہنا ہے ویکھ لیا بھاوے شیعہ بیٹھے ہو تو بھاوے سنی بیٹھے ہو جیڑا بندے نبی دا سلطان صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھ کے اپنی ذات تے فخر محسوس کردا ہے شفقت تباس تاریخی جملے پہ آدا ہے ہاں ٹھری تے بولنا ثواب ہے میرے شیعہ سنی بھائیوں پادری آدا ہے جڑے ولے میں آستین الٹی ہے نا ایک موڈے تے لکھیا ہے لا الہ الا اللہ دوجے موڈے تے لکھیا ہے محمد رسول اللہ اے ہن سارے بولے ہو ہن بولے ہو کدلی کوٹ بولے سارے محلہ سارا بولو بڑی مہربانی بہت شکریہ بڑی جلدی نام جی تھوڑا جا حیدری لو ایک پاسے کی لکھی ہے دوسرے پاسے کی لکھی ہے آپ کو تو کلمہ مکمل کریے سارے نہیں ہے مرضی کلمہ مکمل کر دے بھی ایک پاس لکھا لا الہ الا اللہ دوسرے پاس لکھا محمد رسول اللہ آؤ شیعہ سنی بھائی رل کے کلمہ مکمل کریے جتنے میرے سنی بھائی نہ اہل سنت بھائی وہ بھی مولا علی علیہ السلام نو اللہ دا ولی مندے نے میرے سنی بھائیاں دا یہ عقیدہ ہے نبی دا سلطان صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد ولیاں دے وڈے ولی مولا علی علیہ السلام نے یہ عقیدہ ہے نا میرے سنی بھائیاں دا مگر فرق ہے سنی برادر پنجابی چ منتے ہیں ساڈا شیعہ دا سر کتنا جرم ہے سر عربی چ منتے ہیں انجے گل ہے جی لو لڑائی ختم نہیں کرنی چاہیے ہاں جی بالکل بولو لو لازم واسطے میری قوم میرے نال مل کے آؤ انا ختم کریے آکڑ ختم کریے لڑائی ختم کریے لڑائی ختم کرنی چاہیے اگر سنی پھرا ساڈے اکھ لگ کے عربی چ نہیں پڑھ رہا عربی دا ترجمہ علی ال ولی اللہ دا ترجمہ ہی ہوئی ہے علی اللہ دا علی اللہ دا ترجمہ ایک ہی ہے علی ان ولی اللہ دا ترجمہ ہی ہوئی ہے علی اللہ دا ولی ہے ساڈے سنی پھرا بھی مان رہے ہیں مگر پنجابی چ مان رہے ہیں او عربی والے پاسے نہیں آ رہے آؤ میری قوم میں مسکین مولا جا مدد تھوڑا جا میرا ساتھ دینا لالے واسطے میری قوم میرے نال مل کے لڑائی ختم کرنا آؤ اہل سنت برادران میرے بھائی آؤ میں اپنی قوم نو نال لا کے اسی لڑائی ختم کرنے ہاں اسی تواڈے نال رل کے پنجابی چ پڑھدے ہاں سارے پڑھو جی علی اللہ دا نہیں انج نہیں سارا مجمع بولو علی اللہ دا علی اللہ دا جس بندے دا عقیدہ ہے ہاتھ چاک بولو علی اللہ دا علی اللہ دا لو پنج واری میں پڑھایا میرے سنی بھائیوں میری قوم نے میرے نال رل کے ادنا جا میں مولا دا مدا ہون دی حیثیت نال اپنی قوم دا ترلا ماریا اے میرے اکھ لگ کے لڑائی ختم کیتی اسا پنج واری پنجابی وچ پڑھیا علی اللہ دا لو اسا لڑائی ختم کیتی میرا سنی بھرا سن پنجابی وچ پڑھن وچ حرج کوئی نہیں مگر ایک مسئلہ در پیش ہے گھر جا کے ذہن دی پنچایت بنا کے ذرا جا کے سوچی شیعہ لڑائی ختم کیتی مسئلہ در پیش ہے کیڑا مسئلہ او جڑے قبر ایسا سال ہونے او پنجابی چ نہیں ہونے او عربی چ ہونے او اسا ایتھے ریہرسل شروع کر دتی ہے سارے
علیون اور سارے بولو علیون لو علیون علیون دا ترجمہ علی اللہ دا لو اسا شیاں سنیاں دوواں گھر رل کے گل مکا دتی لڑائی ختم کر دتی دوواں گھر دا عقیدہ ایک ہو گیا تے شفقت باس کلمہ مکمل کرن جا رہے ہیں میرے شیا سنی بھائیوں جڑے ولے فتح مکہ ہویا نا تے سرکار فرمایا یا علی اے میرے موڈھیاں تے سوار ہو اے پتر اڑیے کچھ لوگ آتے ہیں او جی گندر صاحب نبی دا سلطان دا قد نہیں پہنچ رہا میں ادا عقل دا علاج کرا جس نبی دا ہاتھ مکے دی گلی وچ کھلو کے چند اپڑ گیا نہیں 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 تسی کوئی نہیں بولے نہیں تسی کوئی نہیں بولے زندگی ناراض ہوے ہاتھ شالا کسی کمینے دا محتاج نہ ہوے ہاتھ تھوڑے جو بلند کری نظر اللہ دے حسین خیرات واسطے سرکار فرمایا یا علی میرے موڈے تے سوار ہو اے بت روڑیے نبی دے مشکل کشا فرمایا یا رسول اللہ میں کیویں سوار ہواں ایک پاسے لکھے لا الہ الا اللہ دوے پاسے لکھے محمد رسول اللہ نبی دے سلطان بھرا دا منہ چمک فرمایا یا علی گھبرا نہیں تو میرے موڈے تے سوار ہو میں انہاں آن والی نسلوں نوں دساں جیویں لا الہ الا اللہ محمد رسول اللہ اہمیت رکھدا ہے انج ہی علی ولی اللہ اہمیت رکھدا ہے بڑی مہربانی بہت شکریہ سارے اگلے پچھلے جلدی ہاتھ جاگ بولو حیدر علی لو جی سرکار دے علم دی شہرت سرکار دے علم دی شہرت سرکار دے نور دی شہرت پورے عرب وچ پھیلتی جا رہی ہے راضی تو بیٹھے ہو انتہائی قیمتی مجلس تہاڈے حوالے کر رہے ہیں بڑی قیمتی گھر جا کے منڈ کری سرکار دے علم دی شہرت سرکار دے حلم دی شہرت سرکار دے نور دی شہرت پورے عرب وچ پھیلتی جا رہی ایں تک ملکہ تل عرب خاتون ہے شاید میں جلدی نال کر گیا میں پڑھدا پیا ای ببر لو سندھ اتھے میں جملہ آ کے ایک بزرگ میں بولے انہوں نے کہ شفقت بیٹا ملکہ تل عرب نہ آکھ ملکہ تل کائنات آکھ بسم اللہ کرام بڑی مہربانی پاک سین دا ایک نوکر آئی جناب میسرا ہائے نوکر بی بی بلاندے چاچا کر کے آئے کیونکہ کائنات جوائے دے سیدہ نہ ہوئے جتے نیت چل دیئے حیثیت نہیں چل دی ہائے نوکر بی بی بلاندے چاچا کر کے آئے پاک بی بی نو خواست گاری دے خط ہونے شروع ہوئے خواست گاری سمجھ دیو شادی دے دعوت نامے لطف لینا جو ملے آدھا جیڑا خط آنا نا پاک سین ویکنا سٹ دینا جیڑا خط آنا ویکنا سٹ دینا بھائی جان جیڑا خط آنا ویکنا سٹ دینا ہزاراں دی تعداد وچ خط آ گئے جناب میسرا فرمیندن بیٹا آخر تسا شادی تا کرنی ہے بیٹا اتنے ہزاراں دی تعداد وچ خط آ گئے بیٹا ان سارے لوگاں نوں میں جاندا ہاں انہاں چوں کسے ایک خط دا انتخاب کر بھائی جان زندگی چ پہلی باری بی بی جھڑک دیتی ہے بی بی آدھی چاچا گھبرا نہیں جس خط دا انتظار میں نے او خط انہاں خطاں چ کوئی نہیں صدقے جاواں بڑی مہربانی جوان شیعہ سنی بھائی زندہ باد لو جی پاک بی بی دی ایک نوکرانی ہے جناب نفیسہ بی بی نے جناب نفیسہ دے ہاتھ پہلے پیغام بھیجیا جناب عمران علیہ السلام ہوں اپنے بھتیجے دی شان وچ کچھ سطراں لکھو پہلے دعوت نامہ بی بی نے بھیجیا ہے کہ جناب عمران علیہ السلام ہوں اپنے بھتیجے دی شان وچ کچھ سطراں لکھو جیڑا جناب عمران علیہ السلام خط لکھیا ہے جے تسی زندگی وچ پہلی واری سنو پھر میرے واسطے دعا تو بندی ہے بولو چونکہ میرے واسطے بھائی سے فخر بات ہے اپنے آپ تے جڑا ماڑ کرے وہ لانتی ہے اپنے آپ تے ماڑ کوئی نہیں سادات دی اطاعت تے نبی دے سلطان دی اطاعت تے مولا دے ترس تے ماڑے انہاں دی اطاعت تے ماڑے کیونکہ میں اپنی زندگی دا پہلا شہر محرم الحرام مدینہ منورہ عزائے خانہ زہرات سلام اللہ علیہ وسلم مولا نے میرے کو ڈیوٹی لئی تو یہ جڑا خط ہے عربی چ عربی اتنی آسان ہے اگر تسی میرے نال جڑے ہوئے ہو نا عربی اپنا ترجمہ آپ کرے سی ہے جادو سارے سنا دے بھی سنی بھرا بھی کوئی سن سن جیڑا بندہ نبی دا سلطان دا حسن کوئی نہیں پڑھ سکتا حسن دی جھلک بھی کھاون لگا ہے جادو سارے دی سنا دے بھی تھوڑا ساتھ دینا ٹائم بھی اجازت نہیں دے رہا سارے تھوڑا جی میرے نال مل جانا کچھ سسرا کی جڑیاں عربی دیاں نو وہ میری الہامین
ان الهامي صدران دے علامہ شہر شاہ لکھوی اور دے جڑے بڑے بھائی فوت ہو گئے پیچھے ڈیڑھ سال پہلے اور عباس بخاری صاحب انہاں بھی میرے واسطے کراچی وچ دعا کیتی تے میرا دل میں تہاڈے کول ملے لوا یہ تسی شیعہ سنی سارے من دیو تاریخ آلے محمد نال دھوکا کیتا ہے اچھی اچھی چیزاں نا لوگ اپنے نال منسوب کرن دی کوشش کیتی ہے مگر نہیں اجے علی آلے زندہ نا لو مدینے دے اندر جڑا شفقت آباد الہام ہویا شفقت آباد تن سنان جا رہے دعا کر دینا میرے شیعہ سنی بھائیوں اے تاریخی سترہ پہلیاں جڑیاں میں پڑھ لگا سرکار عمران علیہ السلام کاغذ قلم چایا شیعہ سنی بھائیوں اجے شہیداں دے ویڑے قرآن نازل نہیں ہویا علی دا بابا خادی سترج پہ لکھ دین بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اے بھائی جان تاریخی سترہ بزرگو سرکار پہ لکھ دین میرے کول ایک معصوم رہندا ہے بشری تقاضے دے نال میں اس دا چاچا اے میرا بھتیجہ بشری تقاضے نال میں اس دا چاچا اے میرا بھتیجہ اونجے میرا سردار ہے میں اس دا نوکر ہاں بڑی مہربانی نہیں یار ادھر نہیں بولے سارے ہاتھ جاؤ اگلے پچھلے حیدری سرکار فرمائے ہوں یہ میرا سردار ہے میں اس دا لو جی الہامی سترہ جس بندہ کی دا ملو بندہ بولے دوجہ بندہ نے بالکل چھٹی ہے سرکار فرما رہے ہیں اے جڑا میرا بھتیجا ہے نا یہ صاحب تاج ہے والمہراج ہے والقرا کے والعلم ہے ہاں ٹھری تو بولنا ثواب ہے نبی تو سلطان دا حسن نہیں پڑھ رہا حسن دی جھلک دکھا رہا سرکار فرما رہے اس میں تھا اسمہ مکتوب مرفوع مشفوع منقوش فی اللوح والقلم ہے جس میں دا جسم ہو مقدس ہو معطر منور فی البیت والحرم ہے شمس زہا بدر دجا صدر الہدا نور الہدا کہف الورا مصباح ظلم ہے نہیں جی نہیں تو گل کی میں سمجھا کے تھوڑا جہا پڑھتا مصباح ظلم ہے ظلم ادھر تو دور ہے اندھیرا ادھر تو سارا مجمع بولو اندھیرا ادھر تو اندھیرا ادھر نیڑے ہو سی روشنی دے وچ تبدیل ہو گئے سی سرکار فرما رہے ہیں واللہ عاصمہ آسم دا بھی ترجمہ کر دے نا جڑا بندہ عربی گرامر سمجھ دے یار سعودی عرب رہ کے تھوڑی جی تائید کر دے وے آسم دا منو لفظی ترجمہ تہاڈے حوالے کر رہے سرکار فرما رہے ہیں واللہ عاصمہ عاصم دا کیا ترجمہ ہے اللہ نبی سلطان صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں ای جڑا نا نبی سلطان صلی اللہ علیہ وسلم دی شان وچ سرکار عمران علیہ السلام فرمائے واللہ عاصمہ اللہ ای دے وچ راندا ہے ای اللہ دے وچ راندا ہے بڑی مہربانی واللہ عاصمہ و جبریل ماشاءاللہ سارے بولو و جبریل اچھا ادھے سیکنڈ وچ مسئلے دا حل کر رہے ہیں گھڑی ویکھے بنا اے جبرائیل نے بوئے دا کی ہے شیعہ سنی دوہاں گھراں دا کیتا ہے جبرائیل نے بوئے دا کی ہے جس بندے دا کیتا ہے جبرائیل نے بوئے دا نوکر خادم ذرا ہاتھ چا کے تائید کرے لے ہن ہاتھ چا کے بولنا جبرائیل نے بوئے دا کی ہے سارا مجموع بولو جبرائیل نے بوئے دا کی ہے پھر عقل دا علاج کرا نوکراں نال علیہ السلام مالکاں نال رضی اللہ تو نہیں لگدا صاحب کعبہ قوسین محبوب رب المشرقین و رب المغربین الہامی سترہ ساریاں بھل جاوی تاریخی جملے قدینہ شفقت عباس بھلی میرے شیعہ سنی بھائیوں جناب عمران علیہ السلام خطیہ سترج میں لکھ دین او احد ہے اے احمد ہے او احد ہے اے احمد ہے میں احد اور احمد رلا کے نا اس دا نام محمد رکھیا ہے
نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بہت مہربانی جناب بہت شکریہ تساں جی اس تہاڈیاں نسلاں دی خیر ہوے ارمان اس گل دا اس محمد نو کر دنیا سمجھ ویندی ایندیاں دیاں جنگلاں چ نہ لینا چار دیہڑے دا مہمان علی اکبر دا بابا شیعہ قوم تیری عظمت نو سلام ہے تیرے عقیدے نو سلام ہے او جائی وسین ویڑے وسین جتھے پاک بتول دے پتراں دا ذکر ہوندا ہے جتنا بھی فضائل پڑھا جڑی پردے چاہ آدھی وہ فضائل سنن نہیں آدھی روڑا لیا بھیراواں دے پتراں دی مکان بھیراواں دی مکان بھتریاں دی مکان بھنیجیاں دی مکان جھلن تے شاہ وچوں میری سینا باندھی ہے نا اپنی نسل مکا کے بھیرا دی نسل بچا کے شام دے بار رل کے مر گئی میری سین آج تے ویڑے وچ رومے ڈالے آؤ امام حسین دی اس بہن دے پتر دے جنازے جس اپنی نسل مکا دیتی حسین دی بچا دیتی بھلا ہوئے اللہ تہاڈے آنسو قبول فرماوے اج کوئی نہ آئے کرے جدھر شہیداں دے کمی ہو تے جدھر سادات بیٹھے ہو اج تہاڈے پنڈ دی مجلس ہے سیدو تساں شکریہ ادا کرنا ہے ایک واری جدھر سیدو میں تکلیف دے رہا ناراض نہیں ہونا جتھے جتھے سید بیٹھو ایک واری ہاتھ بلند کرو دیر سید بیٹھو سادات اج تہاڈے پنڈ دی مجلس ہے کیوں پاک سین اپنی نسل مکائی تہاڈی نسل بچائی اج پاک سین نو مکان ضرور دینا رومیڑا دے لوگو مدینے دا شہر ہو مدینے دیاں گلیاں دو شہزادے گھٹ شہادت بڑی مہندی جویں منو اک بیت گلی میں تہاڈے حوالے کر دینا رو سو اتنا جتنا سین چاہندے نے دو شہزادے نے کدی گلیاں چ روندے نے کدی دروازے تے آ روندے نے ایک بیت گل چ بھائی پاک کیا دے رب جانے ماما باس پوروں دا بدا کرو سوال شفقت باس کیڑے شہزادے نے ایک دا نام اونے ایک دا نام محمد روڑا دے لوگوں گھر جا کے پیو دے قدمہ تے ہاتھ لا کے بیادن بابا بابا اسا سنے مامے ساڈے سفر تے پویں دے نے ہاں بیٹا سچ سنا فرمایا اچھا بابا اسا سنے ساڈی ماں بھی نال جا رہے ہیں فرمایا ہاں بیٹا تہاڈی ماں بھی نال جا رہے ہیں قدمہ تے ہاتھ لا کے آدن ہے بابا ساڈی ماں تا ویڑے وچ ڈرن دا وال نہیں ہے اے شیعہ قوم تیرے حق بن دے جملے تے ہائے کرنا او تیری دھیاں دے کا جوان او جوانی نصیب ہوئی جی نوکرا انہاں مضمون تے بڑا گھٹ گری ہوندا ہے بڑی مقبول مجلس ہے تسی جھولی پھیلا بانا تقریبا ہر اکھ چھا جا گئی میں ویکھ رہا شریف بزادارا او فرمایا بابا بابا سی سنیا اے یزید مناون ساڈے مامے حسین دے خلاف فوجاں اکٹھیاں کر رہے ہیں فرمایا ہاں سچ سنے فرمایا اچھا بابا اگر تیری اجازت ہوئے بڑی روحانیت ہے تسی جھولی پھیرا بڑا بابا اگر تہاڈی اجازت ہوئے اسی مامے دے سپاہی بن کے نال لگے جائیے پتراں نوں ہاں نہ لا کے جناب عبداللہ فرمایا اج پگ لگے تہاڈی ماں دا نام زینب عالیہ ہے واہ حسین واہ حسین قرلا کرونا دی عبادت اے تے حسین دی جوڑی دی شہادت اے جیڑی ہر شہادت شام وچوں مکان جھلن آندی اے او اج سین نوں پرسا پیش کریے میرے شیعہ سنی بھائیاں او سادات غیر سادات میری سین اپنی حویلی چاہے حق تو بندا ہی میری سین پلنگ تے آ گیا نہ پلنگ تے نہ کرسی تے نہ قالین تے قالین ہٹا کے نشیا سنی بھائیوں میری سین مٹی تے بہ گئی جویں دھیاں دی نگاہ پئی عقل مار کے آدیاں نو بابا ساڈی ماں مٹی تے بہ کے ودی رہندی ہے آواز آندے آلیا مٹی چھوڑ متا غازی دی نگاہ پہ جاوے او متا کہ او میری بہن نو مٹیاں تے کیوں بہائے اجر کو میرا سیدا روویں والے لوگاں بی بی آدن چاچے جایا اللہ دا دین نہیں بچدا
میرے نانے دی شریعت نہیں بچ دی میں بھی راہ دے نال ونجن ہے ٹھیک یا لیا ونجو مگر تسی جعفر تیار دی نو ہو میں چاہنا ایک دہاڑے دا زادے را توڑی طرف ہووے ایک دہاڑے دا زادے را حسین دی طرف ہووے بی بی رو کیا دی چاچے جایا نروا تے میں غریب سمجھے بی بی آدی او میرے غازی جائے بھرا آوازہ نہیں نہیں میری خواہش ہے میری حسرت ہے کچھ نہ کچھ ضرور لے کے جاؤ فرمین دائیاں حجریاں دے دار لہاؤ ایک دار لہا لتھا مدو خلیلہ لیا درم دینار زر زیورات فرمایا میرا دل ہے کچھ نہ کچھ ضرور لے کے جاؤ فرمایا اچھا چاچے جایا تیرے اسرار تو میں کچھ نہ کچھ ضرور لے کے وے گیا دو دھیان گواہ بڑا کے ڈوری میری سین دھیان اس ویلے وین بج کے شیا سنیا جدو دھیان ڈٹھا بھرے ہوئے گھر وچوں غازی دی بھیڑ اکو سڑی ہوئی ماں دی چادر چاہیے ہاں اللہ حسین گرلا کرو عظیم عبادت ہے شریف عزادارو فرمایا آلیہ میری دھیاں کیوں رونی ہیں فرمایا میں تے اکا ماں دی چادر چاہیے آواز آ دے انشاءاللہ بچ پوی مت میری سین پتراں دے دو چولے چاہے فرمایا آلیہ چادر دی تے سمجھ آ گئی اے پتراں دے چولے کیوں چاہے نے ماں بہنا تہاڈے ونڈے دا جملہ ہے بی بی آدی چاچے جایا آخر میں ماں ہاں لمبے سفر ہونے پترا دی یاد آ جائے سی جڑا نے پترا دی یاد آوے نا میں چولیا روانا لیسا شریف عزادار جناب عبداللہ دعا پترا دے ہاتھ پھد کے نا آلیا سین دے سامنے آ کے پیا دین آلیا جڑے سفر تے تسی پہ وہندے ہو نا اتھے چولے کام نہیں آنے جوڑی پترا دی نال لے جا مرحبا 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 اجرک من السیدا امتحان نہیں لونا شریف عزادار جڑا بندہ امیر بن کے بیٹھے او دا اپنا مزاج ہے جڑا بندہ مکانی بن کے شفقت عباس اس بندے نال گل ہے میرے شیعہ سنی بھائیوں فرمایا چاچے جایا یہ تیرے بڑے نفیس بچڑے نے شالا میں تم جملے سمجھا لوا یہ تیرے بڑے امیر پوتر ہیں چاچے جایا او میں سونا یا شفیر بھی راکھوں بڑے اوکھے سفر ہیں او نو محمد ماں دے قدمہ دے ہاتھ لاک پیا دے نما ہی غلط جواب دے اما سی جیڈے ہی امیرا امی اسی جیڈے ہی نفیسا اما علی اکبر نالت باد نفیس نسے بلا جدی ہائے نکلیے شریف عزادار بس اتنے پیارے آئے میری سین نو محمل جب آ کے میری سین اپنے نال لے کے آئی شریف عزادار سات محرم جی میں آئی نا سات محرم تے جناب اون فرمایا اما میں اما کلثوم دے خیمے گیا نا تے اما رو رہے آئے اما پیا دی آئی میرے اللہ کوئی میرا بھی پوتر ہوے آ جویں جملے آئے نا میری سین دعا پترا نال آیا تے بہن نے خیمے چے بی بی آ دیے تسا تکلیف کیوں کیتی ہے میری ماں تو بعد تو میری ماں بھی ہے میری ماں زہرا بھی تو ہے فرمایا رونی کیوں ہے فرمایا روندی اس واسطے پئی ہاں میں پیا دیاں اج کدی میرا بھی پتر ہو گیا گل میری مات وی نال اس جملے تے مجلس ہو جانی چاہیے جڑے ویلے بی بی آ کہے نا اج میرا ہی کوئی پتر ہو گیا دعا پتراں دیاں بائی بلند کر کے بی بی پریا دیئے دس کیڑی قربانی لینی واہ بھائی واہ بی بی آدی پسند کر کیڑی قربانی چاہیے مرحبا اجرک من السیدا بڑی مقبول مجلس ہے میرے شیعہ سنی بھائیو میری سین فرمایا محمد اج تو بعد تیری ماں دا نا کلثوم ہے رومے ڈالو بس جڑے ترے دہاڑے رہ گئے نا میری سین ام کلثوم بار بار جناب محمد نو چولے پواویں نا لہاویڑا بی بی نے بڑے چا پورے کیتے دا محرم دی رات میرے شیعہ سنی بھائیوں مولا شبیر فرمایا بہنا لیا فرمایا جی آم میں تین شبیر دی جاگیر بھی کھاما رو میڑا رہ دو میں بہن بھیرا ٹر دیا دینا یک دا میرے امام دی ڈھا نکلی تے جھڑ پہ فرمایا شبیر کیوں روئے ہیں فرمایا بہن اے میری اے او جائے اس جاتے میرے عباس بنا بازوان تو گھوڑے تلا ہے
شريف اداداروں پھر ایک جگہ تے آئے تو مولا حسین نے فرمایا اے کیڑی جا اے فرمایا اس جا تے میرے اکبر نو برچھی لگ رہی ہے پھر ایک جا تے انہوں نے فرمایا اے کیڑی جا اے فرمایا اس جا تے میرے علی اصغر نو تری پھلا دیر لگ رہا ہے شریف اداداروں میرے امام دستے آئے تے میرے امام نے واپس تر پے جویں واپس تر رہنا تے میری سائیڈ دی نکلی ڈھا سرکار فرمایا بہن تو کیوں روئی ہے فرمایا شبیر اپنے پتراں نیں تے جائی وکھائیاں نہیں تے میرے پتراں دی کیڑی جائے فرمایا نہ روا لیا بہن تیری جوڑی کربلا تو نو میل باہر نہ رہے يا حسين مات میرا حد لائے یا سر پہ آوے یا سینے پہ آوے رو تو سنی پھر آئی پہنے رو شریف عزتارو نہیں ہو نہیں تو بڑے مسئے نو کرا حسن نال رو میڈا لے لوگوں دا محرم دی رات ہر ماں اپنے پوتر نو وصیت کرنے دی بیٹھئے رو میڈا لے اور میری سینی پتر نو وصیت کر کے بھئی آدھی ان کا لینج لڑے ہے زمانہ آکھے عباس دے شاگرد دین شریف عزتارو ادو مولا عباس حضرت مولا علی اکبر نتھے نا جی میں تے میری سینڈ نو بھول پے پتران تیار کر کے بی بی فرمایا کلثوم اپنا بیٹا تیار کر کے لیا لو جی پہلا مہینے جس تے میری سینڈ دی مہر لگی ہوئی ہے انشاءاللہ میں پڑھ لواں پر ماں مولا میں طاقت و توفیق دے وے تو تو سینڈ دی جوڑی دی شہادت سن لوے شریف عزتارو میری سینڈ پتراں نو تیار کیتا جڑے غازی دے نوکر بیٹھے ہو بی بی حکل مار گیا دل غازی جلدی آ بہن تے اوکھی بن گئی ہے روڑا لغازی بھج دے آئے رون دے آئے بی بی آتی ہے اونا محمد توڑا استاد آ گیا ہے جلدی کرو تلوارا کڈو استاد جتی نال مس کرو تسا ہے کیتی ہے مولا پاس مولا حسین قدمت جھڑے ہیں رو رو کر پیا دن ماد پاس نواز تھی میرے پلے او جوان نہ مرا اے موج میں بہن بھرا دا اے میری ذاتی دا کوئی کمال نہیں اے تیرے تے طرف سے میری سہندا او اس دے نال ما پیو نصیب ہو آواز دے مولا میرے پلے او جوان زمرا رو ویڑا دے لوگو میری سہن دی جوڑی میدان والے پاسے ٹرنا شروع کیتا تسا سونی ہے کیتی اے بیبیاں ماتم کرنا شروع کیتا ویڑ کر کے آ دیا برباد مدینہ برباد مدینہ وا محمد وا علی سونی مدینہ شریف عزادار اذان اکبر تیرے بعد لب گئی ہے ہن بہن دے پتر میدان پیا دھیے مرحبا مرحبا دعا پتراں میرے امام جا کے گھوڑے دی زین تے سوار کیتا تائی تا میں آتا پڑ انا للہ ہر گھوڑے تے شاہ بھین دے پوترا چڑھائے چاٹور پاسے آئے موت دے شاہ رمنا دسسا رلا کے شہزادیا روپے ہر راز کی تھی مگ ماما سے ایسا کوئی نہیں ولڑا ماتم کرو تے مزہ پی جائے او ایسا کوئی نہیں ولڑا ساڈی انگلی نے سانو دتی تحت الحنا کولا نوکرا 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 شریف ادارو آ گئے سواری میدان وچ پہلا حملہ کیتا نا شامی ملو نگے لک نسل مولا پاسا کن شاہ تاش میرے لائق بچنے حوصلے نال جوانی نصیب ہوئے تو جا حملہ کیتا یا کن پچھو آواز پیا نے جی کرا نوکرا نوکرا تیری حوصلے نال حوصلے نال حوصلے نال شریف عزادار او اچھا تیرے بندے دا وین کرے نا جے برداشت کرو تم وین کرے نا شریف عزادار او دعا حملہ کیتا ہے کڈ پچھو وین پیا نہیں شاباش او میں تیرا نا نا نا
سعد کمینا خیمے تو نکل کے دوڑے شریف اللہ دار رو رو کے تو پھرا دین او کہتا نہ مر اے او کہتا نہ مر اے ہائے پرکھیا دا اے نجا سنا ہو لوی جان ساڈی ماں زینب آیا رو لگئی اے مرحبا مرحبا نصیب ہوئے میرے بزرگ روپ ہے تیری ادھیاں دے پر جو ہوئے کتنے سید ہو ایک واری ہاتھ بلند کر رہا ہوں میں ہوں اپنے مولا دی شہادت بھی اگر گا ماتمیوں پسرے ساتھ کمی نے اشارہ کیتا اور چما پاس فوٹا تروٹی ہے ایک ظالم وار کیتا ہے تیر آن دے سجے ہاتھ جلگائے ہاتھ جو نکل کے آن دے متھ جلگائے میری زندگی دی اوکی شہادت ہے بھائی جان دکھ لگ سی اس ماتمی تے جڑا ہاتھ رکھدا ہے ہن سر دا پرسا نہ پرسی روے نہ لے لوگ جناب محمد سونی جنگ وچ کرے نے آئے سونی جنگ وچ کرے نے آئے ایک ظالم پرچی ساری ہے پرچی اوتھے لگی ہے جتھے علی اکبر نہ لگی آئی علی اکبر دا سر وڈا آئی محمد دا سر چھوٹا آئی یا حسین یا حسین یا حسین